ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تلك حدود الله ومن يطع الله ورسوله يدخله جنات تجري من تحتها الأنهار خالدين فيها وذلك الفوز العظيم۔ تواڈے سامنے سورۃ النساء ساڈا مستقل درس عنوان چل رہا۔ سورۃ النساء دا دعویٰ اصلاح معاشرہ اور نفی شرک۔ معاشرے دی اصلاح واسطے اس سورت دے اندر 16 احکام اللہ نے رعایا واسطے بیان کیتے ہیں اور 8 احکام اللہ نے حکمران اور رعایا واسطے مشترکہ بیان کیتے ہیں۔ تواڈے سامنے اگے مستقل بیان ہو رہا، خلاصہ ذکر کرساں۔ پہلا قانون جہدا تعلق رعایا نال آئی وہ یہ آئی کہ یتیماں نو مال تھوڑا بہتا دیندے رہو، انہاں دے مال دے نال تبدیل نہ کرو، انہاں دے مال نو اپنے مال وچ نہ ملا کے نہ کھاؤ۔ یہ پہلا حکم آئی۔ اور دوسرا حکم یہ آئی کہ اگر یتیم لڑکیاں نال انصاف تساں نہیں کر سکدے پھر تساں انہاں دے نال نکاح نہ کرو، انہاں تو علاوہ بے شک 4 تک نکاح کر لو۔ اور تیسرا حکم یہ آئی کہ ہر عورت جہدے نال تساں نکاح کرنا ہے او دا حق مار دیو، خوشی نال دیو اور جبرن معاف نہ کراو۔ چوتھا حکم یہ ہے کہ یتیماں نو مال تے دیو جداں او بالغ ہو ونجن، لیکن اگر حالاں توڑی نہ سمجھ ہون پھر بھی انہاں دے حوالے مال نہ کرو۔ یہ دیاں 8 جزاں بیان ہوئیاں۔ پہلی جز یہ آئی کہ جب تک او بالغ تو ہو گئے لیکن سمجھدار نہیں ہوئے مال نہ دیو، لیکن اے دے دوران ورزقوہم انہاں نو کھاون پیون کن دیندے رہو، وکسوہم انہاں نو کپڑے وغیرہ لے کے دیندے رہو۔ اگر او ضد دے اتے اتر آون کیونکہ بالغ ہو گئے انہاں آکھنے بس ساڈا مال ہے تو ہن ساڈے حوالے کرو، تو فرمایا وقولوا لهم قولا معروفا، تسلی علی گل انہاں دے نال کرنی کہ مال تواڈے ہی ہے تانوں مل ویسی، تھوڑا صبر کرو۔ تے جداں او پہنچ ونجن بلوغت دی عمر نو پھر انہاں دے حوالے جداں مال کرنا ہے بہتر اور مستحب ہے کہ 2 گواہ بنا کے انہاں دے حوالے کرنا ہے مال۔ اور یہ بھی فرمایا کہ جداں حفاظت کر رہے ہو اگر مالدار ہو اللہ نے تنوں دتا ہویا گو صاحب نصاب نے یتیمہ دے مال چو کوئی اجرت بھی تسا نہ لوائے، تے جے غریب ہوو تو پھر او دے مال چوں او دی حفاظت دی کو اجرت مقرر کر کے لے لو، یا کوئی کاروبار وغیرہ کرن دے بعد او دا نفع جڑا انہاں نوں بھی دیو تے آپ بھی لے لو۔ اور 5واں حکم بیان ہویا ہے کہ جس طرح مرد دا حصہ ہے انجے طرح عورتوں دا بھی حصہ ہے۔
اور یہ اندر بھی یہ شک آئی کہ باویں مرن والا تھوڑا چھوڑے تے باویں زیادہ چھوڑے برابر حصے یعنی مقرر شدہ حصے عورتوں کا بھی حصہ ہے اور مردہ کا بھی حصہ ہے. اور یہ اندر یہ بھی شک آئی کہ یہ جڑا حصہ ہے یہ نصیب مفروضہ یہ اللہ نے مقرر کر دیتا. انج نہیں بتسا انہوں نے نام لوے سو اسٹام وغیرہ بن سن انتقال نہیں نصیب مفروضہ یہ اللہ نے مقرر کر دیتا. اور حکم نمبر 6 یہ ہے کہ اگر بوقت تقسیم یتیم آ ونجن مسکین آ ونجن تو تسا کچھ نہ کچھ انہوں دے چھوڑیا کرو. نال اگوں 2 زجراں کیتیاں نے دے اتے. پہلی زجر یہ کیتی آئی کہ یتیم دے معاملے دے اندر اللہ کو ڈرو. اگر تسا انج مر ونجوا تے تہاڈی اولاد چھوٹی چھوٹی رہ ونجوا او دے بارے تانوں کیڈا خطرہ بڑائی. دوئی زجر یہ کیتی کہ جڑے بندے یتیمہ دا مال کھاندن او در حقیقت اپنے پیٹ نو جہنم دی اگ نال بھر رہن. اتھوں تک 6 حکم بیان ہو گئے. جڑا 7واں حکم ہے وہ ہے بھی قرآن مجید دا مشکل مقام اور اتنے بڑی علمی باساں اور فقہ دیاں کتاباں بھری ہوئی نے دوتے. اس علم نو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نصف علم آکھے ہے. میں تواڈے سامنے صرف عوامی گل او دے چند اصول ذکر کر کے پھر اللہ دی کتاب پڑھساں. یہ جڑا علم شروع ہون لگے یوسیکم اللہ یہ حکم نمبر 7 ہے. یہ اندر اللہ نے حصے مقرر کیتے انہوں علم الفرائض آدن جی. اے او علم ہے جے دے ذریعے ترکے نو شرعی طریقے نال تقسیم کرن دا علم ہوندا ہے. مقصد اس علم نو حاصل کرن دا سمجھن دا یہ ہوندا کہ حق حقدار تک صحیح معنی چ پہنچایا ونجے. یہ بڑی فضیلت ہے. اس علم نو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے نصف العلم بھی آکھے ہے. ترکہ اس مال نو اکھیندا ہے جیڑا میت چھوڑ ویندا ہے انہوں کی اکھیندا ہے جی ترکہ. اچھا یہ اندر سب تو پہلے جڑے او 4 حق ہوندے نے. یہ موٹیاں موٹیاں گلاں تساں سمجھ لو یہ بہت ہی فائدہ مند گلاں روزمرہ چ کم آون والیاں. کوئی بندہ بھی مر ونجے سب تو پہلے او دا جڑا مال ہے او دے اندروں او دے کفن دفن دا انتظام کیتا ویندا. اگر کوئی برادری یا بھرا عزیز و اقارب کوئی آدھا نہیں میرے ذمے تو کوئی حرج نہیں. وگرنا مال جس ترکہ میت جڑا چھوڑ گیا پہلا کام کے کرنا ہے تجہیز و تکفین. دوسرا کام یہ کرنا ہے کہ اگر اس میت دے قرض ہوئے تو او دا قرض اتارنا ہے. قرض اتار دیا بھاویں سارا مال ہی لگا ونجے بے شک لگا ونجے لیکن قرض ضرور اتارنا ہے. وگرنہ جڑا آدمی قرضے دی حالت مر گیا او دا جنازہ پڑھن دی بھی اجازت نہیں جب تک ورثہ یا کوئی اور ذمہ داری نہ لے لو. تو تیسرا حق جڑا ہوندا ہے او وصیت. اگر مرن والا وصیت کر گیا کہ میرے مال چو اتنا مال فلاں رشتہ دار نو یا اتنا مال مسجد یا مدرسے دے چھڑائے اے جڑی وصیت ہے تہائی مال تک نافذ ہو سکتی اس تو زیادہ نہیں ہو سکتی. مثلا میں مثال دے رہا مرن والا 100 روپیہ چھوڑ گیا تو 100 دا 3 حصہ 33 کچھ ہوندا یعنی اتھوں تک او دی وصیت نافذ ہو سکتی تو اگا نہیں. تے چوتھا کام اے کرنا ہے کہ جڑا مال وہ چھوڑ گیا انہوں شرعی طریق دے مطابق ورثاء دے اندر تقسیم کر دینا. اے چند مثال مسائل جڑے ضمن ذکر کیتے ہیں. اگی جڑی آیات ہیں او دے اندر جو کچھ بیان ہے او دا خلاصہ میں تہاڈے اگے رکھدا. حصے پہلا حصہ اولاد دا ہے جی. اولاد دے حصے دی پہلی صورت اگر مرن والے دی اولاد ہوئے رلی ملی یعنی دھیاں تے پتر ہون ایک مرد دا حصہ جڑا ہے 2 عورتاں دے برابر ہو سی. صورت 2 میں ہو سی 2 لڑکیاں. صورت سوم یا 2 تو زیادہ لڑکیاں 2 لڑکیاں ہون دھیاں یا 2 تو زیادہ ہون تا تہائی مال جڑا ہے او لڑکی دا ہو سی باقی ورثاء دے اندر تقسیم ہوئے سی. چوتھی صورت یہ کہ اگر مرن والے دی صرف ایک بیٹی ہوئے اور کچھ نہ ہوئے تو ادھا مال جڑا ہے اس بیٹی نو مل ویسی باقی جڑا مال ہے وہ ورثاء تقسیم ہو ویسی.
ہن آ گئے حصے والدین دے۔ ایدی پہلی صورت یہ وے کہ مرن والے دی اولاد دے نال او دے اگر والدین بھی ہون، بندہ مر گیا او دی اپنی بھی اولاد ہے تے او دے والدین ماں باپ زندہ ہے، ہن والدین نو 6واں حصہ مل ویسی، باقی جڑا اولاد دی تقسیم ہو ویسی۔ دوئی صورت یہ وے کہ اگر مرن والے دی اولاد نہ ہوئے، اس صورت وچ ماں نو 3 حصہ مل ویسی، باقی جڑا او باپ نو مل ویسی۔ حالت 3 یہ ہو سی کہ مرن والے دے بھائی ہون، بھاویں اینی سگے بھائی یا ماں شریک بھائی یا باپ شریک ہون، ہن ماں نو 6واں حصہ مل سی، باقی ورثاء تقسیم ہوئے سن۔ اس تو اگے خامند حصے دا ذکر ہویا، بیوی فوت ہو ونجے او دی اولاد نہ ہوئے، ادھا مال جڑے او خامد نو مل سی۔ گل سمجھ آ گئی؟ عورت فوت ہو گئی تے او دی اولاد کوئی نہیں ہے، ہن خامد نو ادھا مال مل ویسی، اے نہیں بجیوں مرے تو تساں آو تے سارا سامان ہی چاہ کے لئی ونجو، اے بھی کم اج کل معاشرے چ بہت غلط ہو رہا۔ دوئی صورت یہ اسی کہ بیوی فوت ہو ونجے او دی اولاد ہووے، باویں اس خامد وچوں تے باویں پہلے خامد وچوں ہووے، تو ہن خامد نو جڑا او 4تھا حصہ مل سی۔ اگے ہن بیویاں دے حصے آ گئے، اگر خامد فوت ہو ونجے اولاد نہ ہوئے تو بیوی نو ترکے چو 4تھا حصہ مل سی۔ اگر ایک تو زیادہ بیوی ہون تو پھر بھی او حصہ 4تھا ساریاں دے اندر برابر تقسیم ہوئے سی۔ صورت دوم یہ ہو سی کہ اگر میت دی اولاد ہوئے خواہ اس بیوی چوں یا پہلی بیوی چوں تو بیوی نو 8واں حصہ مل سی۔ اگے ایک بندہ ہوندا ہے کلالہ، جس دے والدین دادا فوت ہو گیا، ماں وغیرہ فوت ہو گئے، اصول اور فرو دے نہیں ہیں، یعنی باپ بھی فوت ہو گیا تے دادا ہی فوت ہو گیا، اگوں پتر بھی نہیں ہے تے اگیں اولاد کوئی نہیں ہے، انہوں اکھیندہ کلالہ۔ ایدیاں 6 صورتاں بیان ہوئیاں، 2 اتھے بیان ہوئیاں تے 4 صورت دے آخر تے بیان ہوئیاں۔ پہلی صورت یہ کہ مرن والا اگر او دی ماں شریک بھائی یا ماں شریک بہن زندہ ہوئے تو ترکے دا 6واں حصہ انہاں نوں مل سی۔ اگر او دی دوئی صورت ہے اگر او دی مادری بہن بھائی ایک یا اس تو زیادہ ہون تو ترکے دا 3 حصہ انہاں نوں مل سی۔ انج خاکہ میں تہاڈے اگے رکھیا، باقی اللہ تعالیٰ سارے توفیق دے شریعت دے مطابق حصے تقسیم کرن دی، جیوں ہی ضرورت پیش آوے مقامی علماء کرام کول بہ کے یہ مسائل سمجھے جا سکتے ہیں۔ جی یہ سارے حصے بیان کرن دے بعد اللہ نے انہاں دے بارے پتہ نہیں کہ فرمایا، تلک حدود اللہ، فرمایا اے میں اللہ دیاں حدیں، وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ، تے جیڑا بندہ گل منے گا اللہ اور دے رسول دی، فرمایا یدخلہ جنات تجری من تحتها الانہار، داخل کر دیتا جائے گا او باغات دے اندر جے دے تلے نہراں واندیاں پیاں، وَذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ، اور اے بہت بڑی کامیابی ہے۔ ذرا توجہ، اے اس بندے دے بارے اعلان ہو رہا جیڑا بندہ مطیع کامل ہے، جیدا عقیدہ بھی ٹھیک ہے تے عمل بھی ٹھیک ہے، یعنی اے جڑے مسائل بیان ہوئے وراثت والے یا باقی جو کچھ قرآن دے اندر بیان ہوئے، جیڑا بندہ اللہ اور دے رسول دی گل منن والا ہے، پس مرن دی دیرے انہوں اللہ باغات دے اندر داخل کر دے گا۔ تے جس بندے دا عقیدہ تے ٹھیک ہے مگر او دا عمل ٹھیک نہیں، مطلب بے عمل آدمی ہے، بے نمازی وغیرہ ذالے کا، عقیدہ او دا ٹھیک ہے مگر عملہ دا کمزور ہے، او ضرور جہنم میں جائے گا، سزا دے بعد جنت چاہے گا۔ ہاں اللہ چاہے اپنی مرضی نال انہوں معاف کر دے وے تے او دی اپنی مرضی۔ ہن اگلی گل وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ، تے جیڑا بندہ نافرمان ہوئے اللہ دا اور دے رسول دا، وَيَتَعَدَّ حُدُودَهُ، اور اللہ دیاں حداں نو تروڑن والا
والا ہوے حداں نو کراس کرن والا ہوے فرمایا یدخلو نارن خالدن فیہا اے داخل کر دیتا جائے گا جہنم دے اندر اس اور اس نے ہمیشہ ہمیشہ جہنم دے اندر آنا اے نافرمان کامل دی گل ہو رہی جیڑا بندہ عقیدہ ہی نہیں رکھدا یا جیڑا بندہ دوندا یار اے عورتاں دا تے وراثت وچ حصہ ہی کوئی نہیں ہوندا یا او آدوندا اتنا مال ہوے تے تاں عورتاں نو دیویندا ہے حالانکہ اللہ دی کتاب دی مما قل منہ او کسر مرن والا باویں تھوڑا چھوڑ کے منجے تے باویں زیادہ چھوڑ کے منجے اے او بندہ جڑا قرآن دے آکام دا انکار کرن والا نافرمان کامل اللہ فرماتے یدخلو نارن اے داخل کر دیتا جائے گا جہنم دی اگ دے اندر اور ہمیشہ ہمیشہ جہنم دی اگ دے اندر ہوے گا وَلَهُ عَذَابٌ مُہین تے اسے واسطے عذاب تیار ذلت والا۔ ہن حکم نمبر 8 عورتاں نو حصہ تے دیونا ایک چ ساری گلاں ہو گئیاں لیکن اگر عورتاں نو تساں ویکھو اپنی منکوبہ نو بدکاری کردے ہویاں توجہ ہے بدکاری کردے ہوئے ویکھو عورت نو حصہ تے دیونا ہے لیکن انہوں سزا بھی دیونی ہے فرمایا واللاتی یاتین الفاحشۃ من نسائکم اور جو کوئی بدکاری کرے تواڈی منکوہ بیویاں دے اندروں اللہ فرماندے فاستشہدوا علیہن اربعۃ منکم پس چاہیے کہ 4 گواہ لے آؤ مسلمان ہون عاقل بھی ہون بالغ بھی ہون 4 گواہ لے آؤ عورت دی گواہی اس مقدمے دے اندر قابل قبول نہیں ایک بندہ جی اس نے اپنی منکوہ عورت بیوی نو ویکھ لیا زنا کر دیاں اللہ فرماندے فاستشہدوا علیہن اربعۃ منکم انہوں چاہیے کہ 4 گواہ لے آوے فإن شہدوا اگر وہ 4 گواہی دیون والے گواہی دے دیون ہن فامسکوہن فی البیوت انہوں گھر دے اندر قید کر دیون قاضی دی عدالت وچ مقدمہ چلا گیا او اس نو ہی بلا رہا 4 گواہ آئے او گواہی دے رہن جے توڑی اے پروسیجر پورا نہیں ہوندا اللہ فرماندے نے فامسکوہن فی البیوت اپنی عورتاں نو گھراں دے اندر قید کر دو پہلے تے بڑی عزت نال راندی پئی آئی ہن عزت نال نہیں بلکہ ہن ذلت نال انو قید کر دیونا ادے قید کر لینے ادے قاضی دی عدالت وچ مقدمہ چل رہا او میاں اپنی تاریخ تے انہاں نو طلب کر کے گواہیاں لینا والا پروسیجر پورا ہونا اللہ فرماندے اے توڑی قید رکھی رکھنا انہیں حتی یتوفاہن الموت اگر اے دے دوران او مر ونجے عورت گھر دے اندر ہن تانوں کوئی گناہ نہیں او یجعل اللہ لہن سبیلا یا اللہ یا قاضی او دے واسطے کوئی رستہ نکال دے گا رستہ نکل آئے ذرا توجہ کرے آئے ایک مرد نے اپنی عورت نو ویکھے بدکاری کریں دے ہویا 4 گواہ او لے آئے ہن شریعت آدی ٹوہ دے اندر انو کھلار کے تاکہ ادا پردہ خراب نہ ہوئے ایک مسلمان دی جماعت آ جائے سارے جمع ونجو تے پتھر مار مار کے انو رجم کر دینے اے اسلام وچ عورت دی سزا ہے مرد جڑا انہوں انجی کھلار دے بنا پبلک دے سامنے تے گول دائرے چ مسلمان دی جماعت آ گئی پتھر توڑے کول ہومن باویں نکیلے بہتر نکیلے ہومن اس نو چوٹ چوٹ کے مریندہ رانا ہے اے توڑی مریندہ رانا جے توڑی مر نہ ونجے اے کیڑی سزا ہے شادی شدہ زانی مرد اور عورت دی اگر شادی شدہ نہ ہو من تو وت کے کرنا ہے وت انہوں 100 کوڑا مارنا ہے تے جی مرد 4 گواہ نہ لے آوے ہون مرد اگر 4 گواہ نہیں لے آیا تے ہون اس نو 80 کوڑا مارنا ہے
کہ اپنی بیوی تے الزام کیوں لایا سی؟ ہن تواڈے ذہن وچ ایک سوال آیا ہو سی کہ بندہ جو گھر آوے یا کتھائیں اپنی بیوی نو زنا کریندیاں ویکھ لوے ہن پر بھج پوے میں 3 بندے ہور لے آندا، گل تے انج ہی ہے نا۔ قرآن دی بچار گواہ او اگر 3 بندے لین لگ ونجے تے او دوئیں گھروں گھر لگ ویسن۔ یہ جدہ اللہ دے نبی آیت پڑھیے صحابہ کرام دے ذہن وچ سوال آیا، سبحان اللہ۔ ایک صحابی آکھن لگا یا رسول اللہ جی بندہ اگر اپنی عورت نو زنا کر دیاں ویکھ لوے انہوں تھائیں قتل کر دینا چاہیدا یا گواواں دار بھج پوے؟ اللہ دے پاک پیغمبر فرمایا قتل دی اجازت نہیں ہے، یعنی یا رسول اللہ جی غیرت دا معاملہ ہے۔ اللہ دے نبی فرمایا میں تواڈے نالوں زیادہ غیرت مند ہاں تے اللہ میرے نالوں بھی زیادہ غیرت مند ہے۔ مطلب اے اللہ دے حکم دے تے اعتراض نہ کرو تے حکمت وے اگر اللہ گواہ نہ آکھیا تے کوئی بندہ بھی اپنی بیوی کو تنگ آویا او انجے الزام لاویا کہ میں نو ویکھے زنا کریندیاں قتل کر چھوڑیا۔ اللہ دے ہر حکم دے اندر بڑیاں بڑیاں حکمتاں موجود ہوندیاں تے دوئی گل لے وے اے جڑی 4 گواہ والی گل ہے کیونکہ سزا بڑی سخت ملنی ہے۔ ذرا تصور تے کرو نہ ایک ٹوہے دے اندر کھلار کے انہوں پتھر مار مار کے قتل کرنا ہے، اے کوئی معمولی سزا تا نہیں۔ جدہ سزا سخت ہے تے اے دے لاگو کرنا واسطے قوانین بھی سخت ہونے۔ اس مقام دے تے میں ایک اپنا جملہ ہی بول داؤنا، میں آداؤنا کہ اگر مرد اپنی بیوی نو ویکھ لوے زنا کریں دیاں او خاموش ہو ونجے کیونکہ او دے کول گواہ کوئی نہیں، اگر الزام لاوے تے انہوں سزا ملنی، صرف طلاق دے دے وے طلاق دیون علی سزا کافی ہے۔ گل سمجھ آ گئی جی؟ وگرنہ ان تے کوئی بندہ ونجیا اپنی جڑی تو تنگ ہوا تو گھر کا ہی کھلو تو کہ کر لواں ہے سودا او جی نیا دے دے ویا میں سو دینا جی۔ تاں فرمایا کہ 4 گواہ لیا سو تاں انہوں سزا مل سی۔ اچھا ایک ہوندے 4 بندے گواہی دیون اینوں سزا جدہ دیونی نا مرد یا عورت نو اے اتھوں ملن لگن، ملن نہیں دیونا، انہوں قتل کر چھوڑنا ہے۔ اگر اے توبہ بھی کرن تے اے علی سزا بھی قبول کرن اے سدھے گئے جنت وچ۔ کدے گئے جی؟ سدھے جنت وچ گئے۔ تے ایک بندے توبہ نہیں کی تھی انہوں اگر سزا دیتی گئی ہے آناف دا مسئلہ کہ وے کہ انہوں آخرت جی سزا ہونی ہے کیونکہ توبہ کرنا شرط ہے جی۔ اچھا اگلی گل اس حکم دی بھی 2 جزن، پہلی ہوں عورتوں دے بارے ہو گئی، دوئی جز اگر کوئی مرد نال بدفعلی کرے واللذان یاتیانھا منکم، اور جو مرد نال بدفعلی کرن اللہ فرماندن فآذوہما، انہوں سخت کڑی تکلیف تے سزا دیو۔ پس اللہ نے اتنا ہی جملہ بولیا، بعض صحابہ کرام دن انہوں اگ دے اندر دعانو جلا دیونا چاہیدا، عبداللہ ابن عباس دن دعانو قتل کر دیونا چاہیدا، بعض صحابہ دن پہاڑ تو تلنا دھکا دے کے تے اتو پتھر مار مار کے رجم کر دیونا چاہیدا۔ ایک مقدمہ آیا حضرت ابو بکر صدیق دا دور خلافت جی، فلاں بندے او اپنی بیوی نال بدفعلی کر دے انہوں کے سزا دیونی چاہیے۔ حضرت ابو بکر صدیق نے صحابہ کرام نو جمع کیتا ہے، حضرت علی فرماون لگے انہوں اگ دے اندر جلا دیونا چاہیے۔ قرآن دے الفاظ من جیڑا مرد نال بدفعلی کرن والا ہوئے بالغ ہوئے فآذوہما، انہوں کڑی تو کڑی سزا دیونی چاہیے۔ راج قولے وے کہ انہوں قاضی دی عدالت دے اندر پیش کیتا جائے، او جیڑی سزا دیون وہ لاگو کرنی چاہیے۔ ہوں سناؤ کتنی سخت سزائیں تے اج کل کوئی چنتا ہے کسی نو جی ساڑھے چھوڑ کے ودن کریں دے۔ اللہ دے نبی تا فرمایا کہ 7 سال دے بچے نو اکٹھا ہی نہ سمجھ دیو، فرمایا کہ نہیں فرمایا؟ 7 سال دے بچے دے بستر الگ کرن دا شریعت وچ حکم ہے جی۔ اچھا خیر، فَإِن تَابَا وَأَصْلَحَا، اگر اے توبہ کر ونجن
یہ مرد کی گل ہوئی، کیونکہ وہ جڑے نا زانی مرد تے عورت اتھے تا سزا ہے نا وہ رجم والی یا کوڑے والی۔ فَإِن تَابَا وَأَصْلَحَا، انہوں قاضی نے ایک سزا دیتی آئی، سال جلا وطن کر دیتا دعا لڑکیاں دعا مردانوں، یا اس ہور جڑی بھی سزا کوئی چھتر وغیرہ مروائے، یا انہاں دا منہ کالا کر کے تے محلے دے اندر پھر آیا، گدے دوتے بیٹھا کے منہ تے کلماں تے گاٹے جتیاں دا ہار چپایا، ایک قاضی جڑی بھی سزا دیتی، اللہ فرمان دن سزا دے بعد فَإِن تَابَا وَأَصْلَحَا، اگر اے دوئے توبہ کر ونجن وَأَصْلَحَا تے اپنی اصلاح کر لون، آکھن کے ایندہ سائیں کم نہ کر سائیں تے بچ ونجن، اللہ فرمان دین فَأَعْرِضُوا عَنْهُمَا، وَت دعانو درگزر کر دے گئے، بعد چتانے مارن دی لوڑ کوئی نہیں۔ سبحان اللہ، اللہ تعالیٰ درگزر کر دو، کیوں؟ ان اللہ کان تواب الرحیم، بے شک ہے اللہ بہت توبہ قبول کرن والا مہربان ہے۔ گل توبہ دی ہوئی تے اگوں اللہ نے مسئلے توبہ دے شروع کر دیتے، او جویں پنجابی چا دیوندو گلاں چوں گل نکل آئی، عنوان ہور چلدا پیا، ذرا توجہ، عنوان ہو رہے گل جو توبہ دی، اللہ کا بچولو انہوں توبہ دی گلہ سنا دیوائیں۔ انما التوبۃ علی اللہ، بے شک توبہ دا قبول کرنا اللہ دے ذمے، ہن اللہ دے ذمے تے کوئی شے نہیں ہوندی، تفضلن یعنی اللہ دا ساڈے تے بڑا فضل ہے، اوے اگر او توبہ قبول نہ کریا تا کون ہے دے کولوں پوچھن والا، اے اللہ دا فضل ہے کہ اللہ فرمائے انما التوبۃ علی اللہ للذین یعملون السوء بجہالہ، اللہ دے ذمے یعنی او دا فضل ہے کہ او توبہ قبول کر دے، مگر شرط وے اللہ انہاں بندیاں دی توبہ قبول کر دے جڑے یعملون السوء بجہالۃ، جڑے گناہ کر دین حماقت نال۔ حماقت دا کی مطلب ہے؟ جہالت نال گناہ کرن دا کی مطلب ہے؟ مطلب ہے کہ جیڑا بندہ بھی جدائیں گناہ کردہ ہے وہ جہالت چوندہ ہے، جی اگر اس وقت علم چویا تے حماقت چ نہ ہویا وقت اللہ دی بلا او کنجے نہ فرمانی کر سکدا ہے۔ یہ وجہ کہ اللہ دے نبی فرمایا جدا زانی آدمی زنا کرن لگدا ہے او دے اندروں ایمان نکل ویندا ہے۔ یہ وجہ کہ اللہ دے نبی فرمایا جدا چور آدمی چوری کرن لگدا ہے او دے وچوں ایمان نکل ویندا ہے، یعنی ایمان دے تقاضے اگر پورے ہون تے بندہ گناہ دے نیڑے ہوں۔ عام تو سویدے ہوں دکانہ شکانہ تے اتنے لکھے ہوندہ نا کیمرے کی آنکھ آپ کو دیکھ رہی ہے، حالانکہ کیمرہ بھامے خراب ہی ہوئے تو سوچتے کیڑے اٹینشن ہوئے دو جی کوئی غلط حرکت نہ کرائیں، مت کوئی اعتراض نہ کرے، تے جدہ داڑھی منیندے بیٹھے ہوندے نائی کولوں اس وقت تھوڑا کی گمان ہوندہ با اللہ تعالیٰ کوئی نہیں ویدہ پہ، کہیں تا اتنے بڑھڑ ہو گئے نا وہ جیب دی تڑ دے کی داڑھی منویندے ودے ہوندے اللہ۔ چلو آج یہ گھر رانی دے بھائی۔ انما التوبۃ علی اللہ للذین یعملون السوء بجہالۃ، اللہ دے ذمے یعنی او دا فضل ہے، او دا انعام ہے کہ او توبہ قبول کر دے، مگر انہاں دی قبول کر دے جہڑے بندے حماقت دے اندر آ کے گناہ کر دین۔ ہر بندہ جہڑا گناہ کرن والا ہوندا ہے او حماقت دے اندر آ کے گناہ کردا، مگر شرط وے ثم یتوبون من قریب، او جلدی جلدی توبہ کر لیندن، من قریب یعنی اے موت آون تو پہلے پہلے توبہ کر لیندن۔ اے نہیں ہوندا کہ اکھاں اتھاں لگ گئیاں اتو ملائکہ اتر دے ہوئے انہاں نو نظر آون لگ گئے، انج اگر توبہ کرن تے توبہ قبول نہیں ہوندی، موت دے آثار آون تو پہلے پہلے جڑا توبہ کر لوے اللہ فرمان دن فَأُولَئِكَ يَتُوبُ اللَّهُ عَلَيْهِمْ، پس ایو بندن جیندے ہوتے اللہ مہربانی کر دیندہ ہے، کیونکہ وَقَانَ اللَّهُ عَلِيمًا حَكِيمًا، بے شک اللہ علم والا ہے، او جاندہ ہے کہڑے بندے دلوں توبہ پہ کر دیں۔
توبہ دی بھی شرط ہوندیاں. پہلی توبہ ہوندی کہ بندے نو گناہ دے تے ندامت ہوندی بھائی اے یار کام میں نہیں کرنا. دوئی گل ہوندی سچی توبہ کردا ہے. تری گل ہوندی اللہ نال اے عہد کردا ہے کہ میں ہٹ کے ہن اس گناہ دی طرف. اگر ان شرطاں نال توبہ کرے تا او دی توبہ قبول ہوندی ہے. تے گھنڈی تو اتے والی توبہ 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 توبہ. کئی بابے اتنے گناہ کیتی وجہ دے او لٹرین وچ وڑدا توبہ میرا اللہ توبہ میرا اللہ. انہاں نوں ہوش ہی کوئی ہوندا جی توبہ کی رکھدے ہیں. اے توبہ نہیں, توبہ دل دی توبہ ہے جی. اچھا خیر فرمایا وَلَيْسَتِ التَّوْبَةُ لِلَّذِينَ يَعْمَلُونَ السَّيِّئَاتِ. نہیں توبہ ان بندیاں دی جڑے گناہ کردے رہن حتی اذا حضر احدهم الموت, حتیٰ کہ جدوں نہ ویکھے کہ ہن تے ساڈے اُتے موت قریب آون والی, یا ہن تے او گناہ دے تے قادر بھی کوئی نہیں رہ. مطلب یہ آئی انہاں دیاں اکھاں پٹی گئیاں تے اتاں لگ گئیاں. ایک وقت آندا ہے جی مرن والے دوتے وہ بندے نوں بلیندے رہندے, او بندے آدار ہن او دی توجہ کوئی نہیں ہوندی. ہن آ گئے اتو فرشتے رفاقت جاگ وانج اتو آ گئے فرشتے یضربون وجوہہم وادبارہم. ہن او دے چہرے دتے مریندے تے او دی پیٹھ دتے مریندے نے. تے مشرک نوں آدے ہن بولا انہاں جن مشکل کشا سمجھی ہویا یا عذاب قبر ایتے بعد چوسی اے حالا مرن لگ گئے تینوں اتھاں ہی عذاب ہو رہا, موت تو پہلے ہو رہا جی. تے جیڑا ہوندا ہے مطیع کامل نیک آدمی اے مرن لگدا ہے ثواب قبر تے بعد چوسی اینو اتھاں ہی فرشتے آتے ہیں ابشروا بالجنہ, تینو جنت دی بشارت دیتی جا رہی. عذاب قبر اور ثواب قبر برحق کے, لیکن دا تعلق روح نال ہوندا ہے, انہا بدنا نال نہیں ہوندا, کیونکہ قرآن دا فیصلہ ہے جن دے اتے موت آ ونجے او دی روح واپس نہیں آندی. اے قرآن دا فیصلہ ہے جن دے اتے موت آ ونجے او دی روح دا تعلق نہیں ہوندا. جدا فرعونی مرن فَالْيَوْمَ نُنَجِّيكَ بِبَدَنِكَ لِمَنْ خَلْفَكَ آیا. اللہ فرمایا اج دے دن تواڈے بدن نو بعد وچ آن والے واسطے اساں عبرت بنا دیتی. ہن فرعونیاں دی جڑی لاش تے میت آئی اسے دریا تو باہر کنارے تے پئی ہوئی ہے, تے اللہ فرمایا النار یورزون علیہ غدوا وعشیا. فرعونیاں نو صبح و شام اگ تے پیش کیتا جا رہا. ہن کیڑی شے اگ تے پیش کیتی جا رہی ہے؟ ہن عذاب ثواب کہدے نال ہویا؟ کیوں جٹت جہلاں نو گمراہ کردے ہوندے جی او جی بدن دے نال روح واپس نہ آوے تو عذاب ثواب نہیں ہوندا. اے جڑی قبر ہے نا اے قبر عرفی ہے, یہ جڑی کئیاں بیلچے نال کھٹیندی ہے, ایک قبر شرعی ہوندی ہے. ہن جڑے بندے اپنے میت نو ساڑ کے لڑا چھوڑیندے انہاں دی قبر ہی نہیں بندی, وات تو سکے اکسو عذاب قبر ہی کوئی نہیں ہے. ہن دوسری گل اے اعتراض کریندے جی وات اے بدن گناہ کیتا ہے ہن سزا لہذا بدن نو ملنی چاہیے, اے او مشہور اعتراض کریندے او قرآن تو واقف نہیں ہیں. قرآن آدھا ہے کلما نضجت جلودہم بدلناہم جلودا غیرہا لیذوقوا العذاب. جداں جہنمیاں جہنم وچ سڑنا ہے انہاں دا اے بدن گل سڑ ونجنا ہے. اللہ فرماندے بدلناہم جلودا غیرہا, نواں بدن دے دتا ونجنا. ہن نویں بدن دا کیڑا قصور آئی؟ ہن تینوں مننا پوسی کہ اصل عذاب ثواب روح نو ہوندا پیا جی. چلو خیر یہ بات کداں کر سائیں. حتی اذا حضر احدهم الموت, ان بندیاں دی توبہ قبول نہیں ہوندی جڑے بندے موت نو ویکھ کے توبہ کر لیندے نے. اس وقت آدن قال انی تبت الآن, ہن اساں توبہ کریندے ہاں. اللہ فرماندے تے دووے او بندے وللذین یموتون وہم کفار, او بندے جڑے ساری زندگی کفر تے شرک دی حالت دے اندر گزار دے رہ گئے. ہن جوں ویکھیا نے فرشتیاں نو ہن دن کے ساڈی توبہ اللہ فرماندے ایو جے دی اساں توبہ قبول نہیں کردے ہوندے. اولئک اعتدنا لهم عذابا الیما, انہاں بندیاں واسطے دردناک عذاب تیار ہے. حکم تواڈے سامنے بیان ہو گئے 8.
نامہ حکم اگلے جمعے تے شروع کر سائیں. میری اچانک طبیعت خراب ہوئی, میں 5-10 منٹ لیٹ ہویا, معذرت. تے ایک اعلان سن لو, اگر اس اعلان تے تس عمل کیتا تے جڑی اج تقریر دی تہاڈی کوئی سکھ بھوک رہ گئی, انشاءاللہ میں کل لا چھوڑے سا انشاءاللہ تعالی. کل بروز ہفتہ بعد نماز عشاء ڈیرا حاجی محمد یاسین صاحب سجرا اے بیٹھے ہیں ساڈے کول, انہاں دے ڈیرے دے اوتے عشاء دی نماز تو فوراً ہی بعد جی میرا بیان ہے درس قرآن دے نام دے اوتے انشاءاللہ تعالی خصوصی بیان دا ارادہ رکھدا تے ہوندا اوے جڑا اللہ چاہندا تے اللہ دی توفیق نال ہونا. تمام احباب نو دعوت ہے کہ 8:45 تے عشاء دی نماز جماعت نال اتھاں ہی پڑھائے, نماز پڑھ دے وسائیں تے فوراً بیان شروع ہوئے سی. دعا یہ ہے کہ اللہ عمل دی توفیق دے. آخر دعوانا الحمدللہ.